جی السلام علیکم سنگت کیا حال ہے ٹھیک ہو ماشاءاللہ 18 روزے ٹھیک ہیں اساں تو پتہ نہیں حال ہی پہاڑ کھڑے ہیں اللہ برکتاں پہ جی انشاءاللہ تعالی کو فیصلہ کر جو سوئے گا یا ایڈے یا اوڈے تے ساری سنگت ای ویڈیو سری ماشاءاللہ اج روزہ افطاری کرنے پے اذان دا ٹائم نہ پے دعا کرے سو اللہ سی پاکستان کوئی فتح دے ایران کوئی فتح دے سعودی عرب کوئی فتح دے تے انشاءاللہ تعالی فلسطین کوئی فتح دے انشاءاللہ تعالی کشمیر کوئی فتح دے اللہ سی پاک فوج کو فتح دے پنجاب پولیس کو اللہ سی فتح دے تے دوئی مگدے بیٹے ہر مسلمان دے حق وچ انشاءاللہ تعالی تے دشمن کو نست نفوس تے انشاءاللہ تعالی جہنم وچ واصل تے تے روزہ دا ٹائم دوئی مگدے پے سپیشل انشاءاللہ تعالی تے اللہ سی ہر مسلمان دے مارز کاروبار برکت پاوے ساڈے بھی دعا کرے سو اللہ سی مارز کاروبار برکت پاوے ساری روزی دعاتاں اس طرح لنگر اللہ سی قبول تے مقبول فرماوے اپنی بارگاہ وچ بہت مہربانی کمال ممتا کمال زیادہ سے زیادہ ویڈیو شیئر کر دو تاکہ ہر بندے پہنچ جائے محنت کرنی ہے محنت میں پھل ملتا رہتا ہے ہر چیز بے شک بے شک ہاں ایویں نہیں ملتا بستر ہے محنت کرو تو پھل ملتا ہے اللہ مولا تیرے مارز کاروبار برکت بہت مہربانی کمال ممتا السلام علیکم